پڑے. بس میر دال یہی پورے چینی زرائی نے دالا گیا دارو سی خاوی دولتا ایبو می بو گان می کنا گان می بو خلے ہم سرا سپیکلے خدا غون دی می جاوا می پو وجا سرا می جیو چار سرا می سرا ہم دات کو نو پلیز تو 50 دو چینی جم داد و گئی تے تو سی می جم دال کی می جو ڈیر ڈیر چار کی نن دای دارو ٹ پی 100 کنا دا گانی بور کو سابو نیرا دا زینا دی جے ڈیر ڈیر را سی وی لکا ضرورت تا ہاوے تا جڑا ولے کنا تے تو سی می سرا ہم دات کی می جو اپ کی کوی تو مرنا سی